اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچے۔ جس مقام ذیشان نو میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، اعلان خداوندی ہے، کلام رحمان ہے، آواز آندی ہے، مولا فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاما اور قرآن دے پروانیوں جناب سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ نے آزمایا۔ آج دے خطبہ جمعہ دے اندر آزمائش ابراہیم اور انعامات الہی انشاءاللہ ادھے میں تذکرہ کرانگا، گفتگو کرانگا، توجہ میری طرف رہے۔ فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبَّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ فرمایا جس وقت ابراہیم نو او دے رب نے آزمایا چند کلمات تے، چند حکمت آزمایا، فَأَتَمَّهُنَّ، بس اونا آزمائشاں تے پورا اترے ابراہیم۔ رب کہہ رہے فَأَتَمَّهُنَّ، بس اونا حکم دے میرا ابراہیم پورا اتریا۔ قال انی جاعلک للناس اماما، فرمایا اے میرے ابراہیم میں تینوں لوگاں دا امام بنا دے مانگا۔ یہ تو مراد ساری کائنات دا، ساری دنیا دا امام، ساری دنیا، حتیٰ کہ یہودی جڑے نے او آندے نے کہ اسی ابراہیم، اسی ابراہیمیہ، عیسائیاں دعویٰ کیتا کہ اسی ملت ابراہیمیہ، کافران نے دعویٰ کیتا، مشرکان دعویٰ کیتا کہ اسی ابراہیم دی ملتا، اسی ابراہیمی ہے۔ گویا کہ ہر یہود و نصارہ، یہودی جگڑ رہنے، عیسائی جگڑ رہنے، کافر جگڑ رہنے، مشرک جگڑ رہنے، ہر کوئی آندہ کہ میرا تعلق ابراہیم نال ہے۔ یہودیاں کہا ساڈا تعلق ابراہیم نال ہے، عیسائیاں کہا کہ اسی ابراہیم دے دین تے ہاں، مشرکاں آکھیا کہ اسی ابراہیم دے دین تے ہاں۔ اور میاں حتیٰ کہ انہا ہندوان نے آکھیا کہ اسی ابراہیم دے دین پہ، تے رب کی جواب دیں دے فرمایا قال انی جائلک للناس اماما، اے ابراہیم میں ساری دنیا دا تینوں امام بنا دے وانگا۔ میرے ابراہیم آندے نے قال وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ میرے ابراہیم آندے نے اللہ میری اولاد نو بھی امامت دا منصب دے دے۔ اللہ فرماندے نے قال لا ینال عہد الظالمین، میرا وعدہ ظالمہ نال نہیں۔ ذرا ہونگار کرو۔ ازمائش ابراہیم
دکھ آ جاندے نے، ازمائشاں ہوندیاں نے، امتحانات آندے نے، لیکن میرے ابراہیم دی ساری زندگی ازمائشاں وچ، دکھاں تے مصیبتاں وچ اور امتحانات وچ گزری۔ پہلی ازمائش کی عمر ہو گئی ہے 86 سال، تو رات دے اندر بھی لکھیا ہے 86 سال، تے اولاد کوئی نہیں۔ کتنی بڑی ازمائش! جوانی گزر گئی تے بڑھاپے نو پہنچ گئے تے اولاد کوئی نہیں، 86 سال دیو تے رب دے حضور دعا کر دینے، آندے نے رب حبلی من الصالحین، اے اللہ بیٹا دے دے تے بیٹا بھی او دے بھی جڑا صالحین وچوں ہوئے۔ اولاد منگو تے نالے دعا کریا کرو کہ اللہ نیک ہوئے، فرما بردار ہوئے۔ آندے نے رب حبلی من الصالحین، 86 سال دی عمر، اور اللہ عظیم البرتر نے دعا نو قبول کر لے بڑھاپے دی عمر چ۔ اور پھر رب نے اولاد عطا کر دیتی، اللہ نے بیٹا عطا کر دیتا، تے پتر رب نے جدو دیتا نا تے اللہ فرماندے نے اے ابراہیم جی رب جلیل کی حکم ہے، کی آرڈر ہے، فرمایا انج کر اپنی بیوی نو نال لے لا، سیدہ حاجرہ سلام اللہ علیہا، اور اپنے لخت جگر، اپنے نور نظر جناب اسماعیل نو نال لے لا۔ اللہ کی کرا؟ فرمایا انہاں دونوں نو میرے گھر دے نزدیک اوتھے بیٹھا کے تے آپ واپس آ جاویں، تے فوری طور حکم دی تکمیل کر دے۔ تے قرآن اعلان کر رہے ہیں، فرمایا ربنا، اے دوسری ازمائش ہے، پہلی ازمائش ہو کہ 86 سال تک بے اولاد، تے جے اولاد رب نے دیتی تے پھر ازمائش آ گئی۔ فرمایا اے میرے ابراہیم، جی میرے رب جی کی حکم ہے؟ فرمایا انج کر اپنی بیوی نو نال لے لا، اپنے بچے نو نال لے لا، تے میرے گھر دے نزدیک اوتھے بیٹھا کے تے آ جاویں۔ اے قرآن سن لو، اے پارہ 13 تے سورت دا نا سورہ ابراہیم۔ آواز آندی ہے، مولا فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ فرمایا میرے خلیل اپنی بیوی تے اپنے بچے نو لے لا، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ انہاں نو لے جا کے
تے میرے گھر دے پاس بیٹھا دے ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ جناب ابراہیم علیہ السلام نے راشن لیا، کچھ پانی لیا، کچھ کھجورا نے کچھ پانی، تے اپنی بیوی تے اپنے بچے نو رب دے حکم تے غیر ذی زرعن، جتھے کوئی سر سبزہ نہیں، پتھریلی زمین ہے، ہر طرف پتھر ہی پتھر، ہر طرف پہاڑی پہاڑ نے، کوئی ایتھے مکان نہیں، کوئی انسان کوئی نہیں، تے رب دے حکم تے اپنی بیوی نو تے اپنے بچے نو میرا خلیل اللہ دے سپرد کر کے